کلام اے سائیں سردار رحمت اللہ علیہ، اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑہا رحمتاں ہون۔ الفت اس دی منزلاں چیردی نہیں، جیہڑا دلوں دشمن اتوں جی آکھے۔ الفت اس دی منزلاں چیردی نہیں، جیہڑا دلوں دشمن اتوں جی آکھے۔ ظاہر منے تے باطن منے ہی نہ، درد دل نہیں منہوں سی آکھے۔ تسا رہے قصور کس دا اے، ساقی کھول میخانہ جے پی آکھے۔ بنے رند تے جند دی خیر منگے، اوہنوں سائیں سردار فیر کی آکھے۔ خیر منگ حضور دے بوہے اتوں، عادت سدا سوال سوالیاں دی۔ منگ جیویں ہدم نے منگیا سی، ریجھ لا کے شاہی نہالیاں دی۔ پھل مہکدے باطنی چمن اندر، ہووے کرم دی اکھ یا مالیاں دی۔ بھرے ہوئے سردار نہ ڈولدے نیں، ٹٹے ببری ٹھہک کے خالیاں دی۔ جیکر کرم تیرے ول نظر ماراں، کوئی عمل میرا اس تل نہیں۔ پانی، اگ، ہوا تے رزق وافر، اک ساہ دا مالکا مل نہیں۔ کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی، میری عمل کتاب نوں تھل نہیں۔ جو وی ہن سردار کردار میرے، تینوں کوئی وی مالکا بھل نہیں۔ مینوں دم درود توں روکنا اے، آدم تاں بنیا جدوں دم آیا۔ ونفخت دی وجی پھوک جس دم، لہر زندگی دی گہما گہم آیا۔ ڈگ پئے ملائک سجود اندر، جدوں الف نوں میم دا خم آیا۔ کیوں نہ پڑھاں درود سردار سائیاں، اول آخرت نوں جیہڑا کم آیا۔ واہ جی واہ، بے شک۔ پھل تاں پئے مہکدے دین ہلے، انہاں لیا پسینہ حضور دا اے۔ پھل تاں پئے مہکدے دین ہلے، انہاں لیا پسینہ حضور دا اے۔ ولی تاں پئے تاج ولایت مانن، ملیا فیض خزینہ حضور دا اے۔ ملے فلک نوں تاں نیں چن سورج، ایہہ معراج لئی زینہ حضور دا اے۔ دھرتی سجدی تاں سردار سائیاں، ایہدے اتے مدینہ حضور دا اے۔ سبحان اللہ۔ مل رہیا نہیں کسے بازار اندر، ایسی علم ترکڑی تل گئے آں۔ نبی ولی شہیداں تے ہین حملے، دل سخت ساڈا منہوں کھل گئے آں۔ خشک مسلمانی کالی درد کوئی نہ، موتی ہو کے تے گھٹے رل گئے آں۔ دھکے کیوں نہ پین سردار سائیاں، اسی تے رب رسول نوں ہی بھل گئے آں۔ پختہ سخن ہر بزم تے چھا جاندا، کوئی نہیں اثر ہوندا گل کچڑی دا۔ جوہری پرکھ لیندے آپ جنس تائیں، ساواں رکھیے تول ترکڑی دا۔ ادب عشق دے نال جے کم نکلے، درجے پا جاندا اے جالا مکڑی دا۔ سچی حب جے سائیں سردار ہووے، اوہ ڈھاہیں مار روندا اے تھم لکڑی دا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کاغذ اتے جد نعت حضور لکھی، ہو طبع تے قلم دا ہج گیا۔ آیا لباں تے اسم رسول اکرم، بن کیف سرور دا پج گیا۔ گنبد خضرا دا سامنے حسن آیا، اکھیں وضو کیتا، دل سج گیا۔ پڑھیا جدوں درود سردار سائیاں، جھولی بھری گئی، دل رج گیا۔ کدی طور تے نال کلیم اللہ، دفتر راز انداز دا پھولیا اے۔ کدی میل داؤد دی لے اندر، پیا جگر پہاڑاں دا رولیا اے۔ کدی گود وچ عیسیٰ نوں راز دسے، سودا قوم لئی حق دا تولیا اے۔ کھلا عشق قرآن سردار سائیاں، کملی والے دے منہ جا بولیا اے۔ سبحان اللہ۔ اوہ کنڈ وی کرن تے سجدے نیں۔ حسن جنہاں دا دلی تسکین ہووے، عاشق اوہنوں وی کرم خیال کردے، بھاویں یار دا ستم سنگین ہووے۔ سوہنے یار دی گلی دے کتیاں دے پیر چمیاں صاف یقین ہووے، ڈردے نہیں سردار اوہ فتویاں توں، پوجا یار دی جنہاں دا دین ہووے۔ کھیتی غیر دی کدی نہ منہ پاون، جیہڑیاں چھیڑو دے اگے چھڑدیاں نیں۔ بے خوف فقر دی بار چگن، آپس وچ نہ لڑدیاں بھڑدیاں نیں۔ ہونگر ہو دی اوہناں نوں اثر کردی، گیڑے امر اندر جو وی گڑدیاں نیں۔ اوجڑ راہ سرداراں واریاں لئی، خصماں والیاں کدے نہ تھڑدیاں نیں۔ دنیا وچ نیں کئی کمال تھاواں، پئے زری نظام دستور بندے۔ کدھرے ہین کاناں، کدے سبز گلشن، کھڑن پھل تے پھلاں تے بور بندے۔ بھاویں لکھ چنگی پیداوار ہووے، اوہ نہیں عام دی نظر منظور بندے۔ کملی والے دے قدم سردار جتھے، ٹبے پتھراں دے جبلِ نور بندے۔ سبحان اللہ، واہ جی واہ۔ جنہوں درِ حضور پرنور اتے ڈھوآ عجز دا ڈھون دا ول آ جائے، جھولی اوہدی امید دی نہیں خالی، جنہوں بوہے کھلون دا ول آ جائے۔ اوہ محتاج نہیں ظاہری بناوٹاں دا، جنہوں قلب نوں دھون دا ول آ جائے۔ اوہنوں عقل دی لوڑ سردار کوئی نہیں، جنہوں عشق اچ رون دا ول آ جائے۔ پر باری طلب دی کھول اڈیکیا کر، متے سجناں والی ہوا آ جائے۔ کرناں نور مدینیوں چلدیاں نیں، ہووے طلب تے فیر شفا آ جائے۔ کسے صاحبِ ادا دے مگر نگتی، متاں تیری پسند ادا آ جائے۔ ایسے سخی نیں سائیں سردار آقا، پاندے خیر نیں جدوں گدا آ جائے۔ جیہڑی شمع رسالت تے سڑن آوے، جیہڑا شمع رسالت تے سڑن آوے، راہ اوس پروانے دے چمیا کر۔ جتھوں نکلدے ویکھ لے رند سالک، بوہے اوس میخانے دے چمیا کر۔ اکھیں جس دیاں کرن عطا مستی، ہتھ اوس مستانے دے چمیا کر۔ جے سردار مدینے دا راہی ویکھیں، پیر اوس دیوانے دے چمیا کر۔ دیوے نال جے لگدا نہیں دیوا، اوہدے بلن دا کوئی سبب نہیں۔ بیڑی نہیں ملاح دے قدم تھلے، پار جان دا ڈھو تے ڈھب نہیں۔ ڈبہ انجن حقیقی توں دور ہووے، کدی منزلاں چیردا جھب نہیں۔ بندہ رب تے نہیں سردار سائیاں، بنا بندیوں وی لبھدا رب نہیں۔ جنہاں لالاں دی جان پچھان کرنی، پہلاں پتھراں دا کاروبار کردے۔ جھولی پھلاں دی بھرن دی طلب جنہاں، پہلاں خار دی قلم تیار کردے۔ کارواں پچھے جنہاں سفر کرنا، پیدل واسطہ نال قطار کردے۔ ملنا رب نوں سائیں سردار جنہاں، اوہ پہلاں بندیاں نال پیار کردے۔ ایہہ قرآن کلام خداوندا آیا نبی تے اگوں کونین پڑھیا۔ کملی والے دے حکم تھی مسلماناں، نال شوق ایہنوں دن رین پڑھیا۔ کسے ممبر مصلے تے سیج اتے، کسے تخت اتے نال چین پڑھیا۔ پڑھیا انج نہیں کسے سردار سائیاں، جیویں نیزے تے سخی حسین پڑھیا۔ دھوبی کول نہ جائیں تے کریں شکوہ، جامہ نہیں امید دا صاف ہویا۔ کیہڑے رب نوں لبھنا اے دس تے سہی، اوہدے بندے دا پھریں خلاف ہویا۔ سونا کدی نہ حسن دا بنے زیور، مہربان نہیں جدوں صراف ہویا۔ ویری بندیاں دا جو سردار سائیاں، اوہدا نہیں قصور معاف ہویا۔ جاگ لا سرہانے جو ددھ رکھن، کدی ہوش وسار نہ ستیاں نیں۔ سرگی اٹھ کے ریڑکا پاونا اے، ایسے ای فکر دے وچ پرتیاں نیں۔ اوہناں ہوندا اے مراد نصیب مکھن، سیجوں وقت دے نال جو اٹھیاں نیں۔ امر من سردار اوہ پار ہوئیاں، بے امریاں ای کھاندیاں جتیاں نیں۔ گل سمجھ خدا دا واسطہ ای، گل گل اندر پیدا راز کردی، گل یوم الست تے طور طیبہ، گل کعبیوں پئی آواز کردی۔ حجرے دل دے بیٹھ یقین آسن، گل پئی ادا نماز کردی۔ گل والا جے گل سردار دسے، گل وچ ہوا پرواز کردی۔ کم ذکر اذکار دا دے جاندے، موتی لڑی دے وچ پروتے چنگے۔ جس جاگ نوں عشق دی جاگ نہیں، اوس جاگ نالوں میاں ستے ہی چنگے۔ بندہ جو بندیائی دا نہیں واقف، بندے اوس نالوں کھمبے متے چنگے۔ بے یقینے دے نالوں سردار سائیں بیٹھے اک دروازے تے کتے چنگے۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جہان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ کسے گل دے ہی نہیں محتاج ہوندے، جاچ گل دی جنہاں نوں آ جاندی۔ گل ول جے سائیں سردار ہووے، بڑی دور دا سیر کرا جاندی۔ چنگا نہیں مونہوں بننا آپ چنگا، چنگا تاں جے آکھن غیر چنگا۔ غیراں نال مقابلہ کی تیرا، نال اپنے آپ دے ویر چنگا۔ ادب عشق دے نال جے کم نکلے، شوخی وچ نہیں رکھنا پیر چنگا۔ تے بوہے بوہے دی جھڑک سردار بھیڑی، لینا اک دروازیوں خیر چنگا۔ زخمی دلاں نوں مار نہ تیر طعنے، کر شکر تیرا ریڑھا رڑھ گیا اے۔ تیری اپنی عقل وی گم ہونی، پٹھا گیڑ تقدیر جد گڑ گیا اے۔ جھکن والیاں تے رحمت وس رہی اے، اوہنوں طوق لعنت جیہڑا تڑ گیا اے۔ پیندا وس بگھیاڑاں سردار سائیاں، جیہڑا چھیڑ چھیڑو بنا چھڑ گیا اے۔ تے بولی منہ دی باطنی راز دسے، سادھ بجھ لیندے جدوں چور بولن۔ اندر پوے تریڑ آواز بدلے، بھانڈے صاف نہ نویں نکور بولن۔ کامل مرد دا قول تے فعل اکو، اوہ سچے کدی نہ رکھ کے کھوڑ بولن۔ تے درجے پان نہ کدی سردار سائیاں، اتوں ہور بولن تے وچوں ہور بولن۔ اوتھے بیٹھ جتھے تیری سوجھ خاطر نیک ہستیاں دی نیک مت ہووے۔ رت ہوندیاں پت سنبھال رکھے، اندر زندگی دے جت ست ہووے۔ ذرا سوچ، ہر ساز بے سر ہوندا، جیکر اکھڑی پکھڑی گت ہووے۔ کنڈے لگدا نہیں سردار سائیاں، اوہ رکھی جس دو بیڑیے لت ہووے۔ بنا عمل دے کرن گے دل کالا، چھڈ ورد لمے حرفاں کالیاں دے۔ کسے پاک توں سکھ نماز قلبی، راز کنجیاں وچ نیں تالیاں دے۔ جھاڑو ذکر دا پھیر وجود اندر، پردے صاف کر حرص دے جالیاں دے۔ اللہ نبی نوں جے سردار ملنا ای، چم آستانے اللہ والیاں دے۔